نبی آخر الزمان جہنم دے طبقات دا نظارہ پہ فرمیندن. سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی نگاہ پہنچیے ایک قوم دے ول شکل انسانے وانگوئے وجود قبیلی جتنا ہے. ایویں زمین تے رینگ دے پائن لوگ دفاڑ تے قدمے نال ٹر دے پائن. پوچھنا کی تے جبرائیل کون ہیں؟ سرکار اے تکبر کرن والے لوگ ہیں جڑے دنیا وچ گاٹا اکڑا کے رکھ دے ہن، اکڑیج کے ٹر دے ہن. اللہ قرآن مجید دے اندر ارشاد فرمائے میرا بندہ خبردار خیال کر ولا تمشی فی الارض مرحا، رب دی زمین تے اکڑ کے نہ تو. انکا لن تخرق الارض، جتنا اکڑیج کے ٹر رہے ہیں اللہ دی زمین کو چیر نہیں سکتا. ولن تبلغ الجبال طولا، جتنا گاٹا اکڑا کے رکھے رب دے پہاڑیں دی چوٹی کو کراس نہیں کر سکتا. قربان تھی محمد پاک نبی صلی اللہ علیہ وسلم دے غلامو. سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے پوچھنا کیتا جبرائیل کون ہیں؟ میرے آقا تکبر کرن والے لوگ ہیں جڑے دنیا دے اندر تکبر کریں دے ہیں. میرے مالک نے اعلان فرمائے خبردار لوگو، اے متکبر صفت اللہ دیے. تکبر اللہ دی ذات کو زیب نہیں دے، انسان کو زیب نہیں دے گا. رب دا قرآن 28 سپارہ بے نیاد دا فرمان پڑھدا وا واللہ الذی لا الہ الا ہو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم هو اللہ الذی لا الہ الا ہو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر. جرن اپنا صفتہ بے نیاز نے بیان کیتے فرما اللہ کو سنان کون ہے؟ وہ تے ملکیں دا بادشاہ الملک القدوس السلام قربان تیما سلامتی دے مانا لائی اوہے پاکی ہوں دی ذات العزیز غالب بھی ہوئے الجبار پوری کائنات تے طاقت رکھنا لی ذاتی اللہ دیئے المتکبر متکبر بھی اللہ دی ذات ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائے تکبر اللہ دی چادرے جڑا رب دی چادرے چا ہاتھ پائیں دے اللہ کدائی معاف کوئی نہیں فرمے گا. خیال کیتا کرو چند جہانے دی زندگی ہے، چند نیند دی زندگی، لمحے دا بھروسہ کہے نہیں. معمولی جھائیں کیڑا وٹھواں ڈنگ مارے 6 گز دا انسان زمین تے ڈھیر تھیا پیا ہوندے. ساری پاور تے یہ جتنا ہے مقابلے رب نال کریں دو. تکبر نہ کیتا کرو بھائیو، اللہ دی زمین تے عزتی دے نال ٹڈیا کرو. اے اللہ دے نیک بندے دی نشانی ہے. تکبر جائیں کیتے وہ شیطان ہے، برباد تھی گئے، اج تک برباد تھے اور قیامت تک ذلیل رسوا تھی سی. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان اگو اساں ٹرے آئے ایک قوم کو ڈٹھے سے زمین تے ٹر دے وے دن زبان اگو دی بجائے کھٹی کنے نکلی کھڑیے. مخلوق انہاں دی زبان کو لتھار تے ٹر دی پئیے، لہو موہوی چو نکل دا پائے لوگ دفریں دل. زبان لمبی تھی دی ویندیے لوگاں دے پیرے تلے پیم دیئے. سرکار پچھے جبرائیل کون میرے آقا عدالتے میں چکوڑیاں گواہیاں دے من والے، دنیا دی خاطر قرآن سر تے چامن والے، اللہ دا نا گھن کے غلط علاوان والے، ایک کوڑیاں قسماں چاوان والے لوگیں دی جماعت، جھوٹاں گواہیاں دے من والے لوگیں دی جماعت. میرے بھائیو اج معمولی گال دی خاطر عدالت دے اندر فردی گواہ بڑھویں دن وک دے ودن، عدالتاں وک دن، وکیل وک دن، گواہ وک دن.
منصف وکدن یہ چند نہیں دی دنیا ہے بھائیو رب دی پیشی وڈی اوکھی ہے تے کو جگ دیکھے نہ دیکھے مگر رب دے دائی لکھ تو جھوٹ ہلا مگر اللہ بے نیاز ساری طاقت میرے رب دے ہاتھ تے یا زبان کل قیامت دے نہیں تیرے خلاف گوایاں کھڑی دین دیو سی میرے پاک نبی دے غلاموں سوچ سمجھ کے علایا کرو سرکار نے دو بندے دی جناب گارنٹی دیتی ہے فرمائے جڑا بندہ انہیں دو چیزیں دی حفاظت کرے سی آمنہ دلال فرمائے اندہ قیامت دے دی زامن میں خدا آپ برس حضور کیڑا چیزاں فرمایا پہلے نمبر تے زبان دی حفاظت کرے کیری شاید دی حفاظت کرے فرمایا او شاید جری دعائیں جبڑیں دے درمیان غیبت نہ کرے بہتان نہ لاوے الزام تراشی نہ کرے کہیں دا دل نہ دکھاوے جڑا زخم جسم تے دیں دو او تا بھر ویندے لیکن زبان والا زخم کریں بھری جانے چنی اندہ اپنی زبان نال کہیں کوئی ایذا نہ دے تکلیف نہ دے دکھ نہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے دو گالی دا حکم فرمایا اپنے آپ کوئی نہ دو چیزیں کنے بچاؤ اور میں رب دا قرآن ہی پڑھدا دوزخ دا منظر بھی بیان کریں دا رسول اللہ دا فرمانی نال پیا پڑھدا صحیح فرمایا سا ڈٹھے ایک قوم کو ڈٹھے کچھ مردن کچھ عورتیں دسترخوان وچھے پہل آلہ کنے آلہ کھانے آئے لاتھل اللہ جان نعمتاں یا لاتھل خوشبودار ذائقے دار کھانے دسترخوان تے دستیاب لیکن یہ قوم کو ایسا ڈٹھے دوجے پاسو گند جناب بدبودار غلاظت بھرا چیزا دوجے پاسے موجود اے بدبودار چیزیں وچ منہ بھریں دے پائن پاکیزہ کھانے کو چھوڑیں دے پائن اتے گندے کھانے جناب کھان دے پائن سرکار پوچھے جبرائیل کون عرض کیتے حضور اے اور مردن جنہ کو اللہ حسین و جمیل بیوی آتا کی کیا خدمت گدار گھر والے آتا کی کیا حل اے انہاں کو چھوڑ کے بے راہ روی دا شکار تھی گیا اے بدکاری والے پاسے لگ گیا زنا دے عادی تھی گیا اللہ قرآن مجید فرمائے ولا تقربوا الزنا انہو کان فاحشا فرمائے خبردار اپنے آپ کو زنا کنے بچاؤ اے کام بہو ہلکا ہے بہو گندا کام وساء سبیلا فرمائے رستہ ہی ٹھیک کائیں نہیں رستے پہ نہ چلو میرے پاک نبی دا فرمانے صحیح فرمائے جرا امتی دو چیزیں دی ضمانت دے سی کتنی چیزیں دی فرمائے ہے کو جری جبڑے دے درمیان زبان دو جہاں دنی کنے گھنٹے گوڑے تک درمیان والا شرم گاہ دا حصہ ان دی ضمانت چڑے وے جو زندگی وچ مہینہ دو چیزیں دی حفاظت کرے سا سرکار والوں کو کیا مل سی فرمایا غم نہ کرے بھاویں جیڑا گناہگار ہو سی دی قیامت دے ان دی ضمانت آمنہ دے لال فرمائے خود میں آپ اللہ دی بارگاہ وچ لے سا ہن جیڑا ضامن رسول اللہ بن ونجے ان کو کہیں شاید فکر دی ضرورت ہے خان دی ضمانت عدالت ٹھکرا سکدی ہے ملک دے ضمانت ٹھکرا سکدی ہے جیدا ضامن خدا آمنہ دا لال ہوئے نبیاں دا سلطان ہوئے رحمت للعالمین آقا کریم ہوئے معراج علی رات اللہ فرمائے محبوب منگ کیا مگ دئی مولا امت گناہگارے خطا کارے بخشش دا سوالیا فرمائے ون میرے محبوب ادھی امت بغیر حساب دے میں بخش دیتی ہے سودا منظور ہے عرض کی تھی اللہ جے کرم چکریں میں کچھ شفاعت دا حق دے دے مولا سفارش کرن دا حق دے دے اجازت دے دے نبی سے فرمایا ہر نبی کو اللہ پاک نے ایک دعا قبولیت دی اجازت دیتی کہ جیری مگسو ٹھکرے سا کہنا
رب نے میں کو دو دعائیں دی اجازت دیتی ہے، باقی انبیاء اپنے دعائیں دنیا میں منگین، میں دوہیں دعائیں آخرت واسطے بچا کے رکھیں۔ توجہ ہے وہ کیڑے کماں تے لگ سن؟ اللہ فرمایا حضور ادھی امت محبوب تیری بخشی می نا مولا تو کرم کر، مولا میں کچھ سفارش دا حق دے، میں کچھ شفاعت کرن دا حق دے۔ رب نے میرا جلی رات وعدہ کیتا میرا محبوب ونت کو سفارش دا حق اساں دے دیتا گیا ہے۔ قیامت والے جاڑے کہیں کوئی اجازت نہ ہو سی ماں سوائے آمنہ دے لال دے، شفاعت دا دروازہ سب تو پہلے محبوب کھلے سے۔ کل کائنات قیامت والے جہاڑے نفسی نفسی دے عالم دے اندر ہو سی، نبی ولی کم دے لرز دے کھڑے ہو سن، دھرتی جناب آدم دے دروازے تے ویسی قبلہ سج سوا نیزے تے آیا کھڑے، زمین ترامے دی بن گئی ہے۔ اللہ دی بارگاہ وچ سفارش کرو، حساب کتاب گنن، بابا آدم آکھن اذهبوا الی غیری، میں تے خود گندم دا دانا کھادا، رب پوچھ کیتا کیا جواب دے سا، میرے در تے نہ ہو کہیں بے دے دروازے تے ونجو، مخلوق نوح علیہ السلام دے دروازے پہ اوسی، فرمے سے لوگوں میرے پتر میرا کلمہ نہ پڑھیا، اللہ پوچھ گیدہ کیا جواب دے سا، اذهبوا الی غیری، کہیں بے دے دروازے پہ ونجو، مخلوق ایک نبی دے دروازے کنے پھر دی جناب عیسیٰ روح اللہ کنے اوسی، فرمے سے لوگوں اج اگر نجات مگدو سامنے وڈو ہاتھ مکڑے والا، واللیل دے زلفے والا، مذاق دے کجل بھری آنکھیاں والا، محبوب جلوہ گرے جیدہ نام محمد کریم ہے، جرائی جناب جنی سفارش آج سنی ویندی پئیے، جنہ کو سفارش دی اجازت مل چکی ہے، او کائنات والو اگر ونجن چاندو میٹھے محمد عربی دے دروازے تے ونجو، مخلوق سرکار دی بارگاہ وچ اوسی، صحیح فرمیسن صحیح جاتے آ گیو جتھاں تساں آمنا ہا، گناہگارو غم نہ کرو، اج واقعی میں ہی سفارش کرے سا، اج میری سفارش قبول کیتی ویسی، تے جائیں سفارش کرنی ہے تے جنہاں وہ خود ضامن بن پوے، فرمایا دو کم تو سانچا کرو، ضمانت میں چلے سا، ایک زبان دی حفاظت کرو، ایک عزت دی حفاظت کرو، جائے اپنی عزت کو بچا کھٹے، جڑا جوانی وچ برائی کنے بچ گئے، بدکاری کنے بچ گئے، نہیں قیامت دے جتھا اللہ دے پاک پیغمبر ہو سن، او بھی اللہ دے نیک انبیاء پیغمبران دے نال انہاں دی خدمت دے اندر موجود ہو سی۔ سجنوں اپنی عزت دی حفاظت کرو۔ ہن تک انگریز نے لکھے کہ کم آزادی ہوئے، معاشرے وچ پابندی نہ ہوئے، لیکن اج او بھی مجبور تھی گئے جو بے راہ روی دے نال ایڈز جائیں ای ہو جائیں لا علاج بیماری چمر دی ہے بندے کو، جیدہ دنیا وچ کوئی علاج ہی کائے نہیں، علاج ہی کوئے جو اپنے آپ کو اپنی گھر والی تک محدود رکھو۔ اللہ قرآن پاک دے اندر یہ حکم فرمائے، میرے بھائیو نبی سی فرمائے میں قیامت دے میدان دے چلٹھے ایک قوم ہے جرے زمین تے پے ہوئن ایمیں جانور دپھاڑ کے ٹر دے پائیں، اپنے سنبھے نال جسم دے چیتھڑے پہ کریں دل، سرکار کون فرمائے جرے اپنے مال دی زکاة ادا نہ کریں دے حل۔ بھائیو اللہ رزق دے وے، اللہ دے دیتے رزق کو بھی راہ خدا وچ خرچ کرو، اللہ صحت دے وے، جوانی دے وے، او بھی لذت تاہے جوانی جا بہارا ہوئن سر سجدے دے اندر ہوئے، زبان تے سبحان ربی العالی دی صدا ہوئے، جڑی عبادت دی لذت جوانی ویچے وہ بڑھے پہ ویچ کائیں نہیں۔ وہ نوجوانوں اپنی جوانی کو جوا کھانے تے برباد نہ کرو،
شراب دے محفلاں وچ برباد نہ کرو، خسرے دے ناچ گانے وچ برباد نہ کرو، تیری جوانی خرچ تھیوے یا اللہ دے قرآن دی تلاوت وچ خرچ تھیوے، یا رسول اللہ دا فرمان سنن سناواں وچ، یا تیرے زبان تے اللہ دا نام ہوے، قیامت والے جاڑے پائی پائی دا حساب، رتی رتی دا حساب تھی سی۔ اللہ دا قرآن رب کائنات نے قرآن مجید دے اندر سورت القاریہ دے اندر اعلان فرمائے، جنن عمل تل دے کھڑے ہو سے توجہ ہے، القاریہ تم القاریہ وما ادراک ما القاریہ یوم یکون الناس کالفراش المبثوث۔ انسان ایویں بکھر ویسل جویں پتنگ اپنی ڈور کنے کٹ ویندے، کدیں ہوا ایڈے گھندی ہے، کدیں ایڈے، کہیں کو کہیں دا ہوش نہ ہو سی، بکھرے ودے ہو سن، نہ ماں کو دھی دی خبر، نہ دھی کو ماں دی خبر، وَتَكُونُ الْجِبَالِ كَالْعِهْنِ الْمَنْفُوشِ، پہاڑ ایویں ودے اڈر دے ہو سن جویں کپاہ اکو پنی ویندی ہے، پنن دے بعد کپاہ دے اولے اڈر دن، ایویں روئی دی طرح وزنی پہاڑ اڈر دے ودے ہو سن۔ اونڈی قدر کیری شاید ہو سی، سکہ کیرا چل سی، نہ ریال، نہ ڈالر، نہ درہم، نہ دینار، نہ پیسہ، نہ روپیہ، کیڑا سکہ رائے جو سی، فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ، فرمائے جندے نیکیں دا پلڑا بھاری تھی پیا، او اینسو عشرت جو سی، او اپنے رب دی رضا تے راضی ہو سی۔ اے نیکنے دے پلڑے کو بھاری کرن دے مہینے آ گئے، اے شابان ہے، اتو رمضان ہے۔ شابان دے اندر اپنے دل کو پاک کرو اور ماہ رمضان خدا دے رحمتے کو لٹو، اپنے نیکیں دے پلڑے کو بھاری کرو، تیری تھوڑی جائیں زبان دی حرکت نال تیرے پلڑے وچ اتنا وزن پائے سکدے۔ ایک کلمہ پیا دسیندا، ایک واری پڑھ 20 لاکھ نیکیں دا ثواب۔ کتی نیکیں دا مارکا جے ہر نماز دے بعد 5 دفعہ چا پڑھ، کتی نیکیں مل ویسن؟ اچھی بولو، 1 کروڑ نیکی 5 دفعہ پڑھ، منٹ ایک نہیں لگدا، ثواب کروڑ نیکیں دا مل دے۔ والعادت آج کنے بنا، اے شابان ای جلے بہار دا موسم رمضان دا آیا نا، پیچھے ایک دے بدلے ایک نہیں، ایک دے بدلے لاکھ ہے، پیچھے کروڑ نہیں، کروڑ دے بدلے ارب ہے۔ عادت بنا، ہر نماز دے بعد ای کلمے کو 5 واری پکا، ہر نماز دے بعد 1 منٹ لا، اپنا نیکیں دا پلڑا بھاری کر، نہ تے قیامت والے جہاڑے اللہ فرمائے وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ فَأُمُّهُ هَاوِيَةٌ، فرمائے جندہ پلڑا ہولا تھیا تاں اساں کو ہاویہ بے سٹے سوں، وَمَا أَدْرَاكَ مَا هِيَ، تو کیا پتہ ہو کیا ہے ہاویہ، نارٌ حامیہ، ایک بھڑک دیوئی بھائی۔ اپنے آپ کو بھاکنے بچاؤ، پلہ ہولا نہ تھیون دیو، وزنی کرو۔ ایک کلمہ ڈسیندہ پیا، موبائلیں ویچی کو چھاپ گنو، اے توڑے سامنے ہر جمعے دا بیان، اے نوجوان ہر جمعے دا بیان موبائل دے اندر اے اپنے چھاپن دے بعد اے پوری دنیا دے اندر ریلیز کریں دے۔ کیڑے نا نال سے؟ ہدایت کے سفر، اے اینا نالے نوجوان دا اکاؤنڈے ہدایت کے سفر، اے کھولیا کرو، جرا بیان جمعہ لا سن کے ویندو اور رات دا گھر بائے کی تو سن سکدو، تے کوشش کرو اے اپنے بچے تک ہی پیغام پہنچاؤ، تاکہ نیکی دا پیغام جتنا پہنچ سی اللہ تعالیٰ اتنا ہدایت رستے کھول دے سی۔ تھوڑے بچے برائی کھنے بچ ویسن، بجائے فیس بک تے غلط چیزاں دیکھن دے، علماء دے بیان سناؤ، اللہ دا قرآن سناؤ، رسول اللہ دے فرمان سناؤ، تاکہ بچے دی تربیت تھی وے۔ ایک کلمہ میں پڑھتا پیا، تسا نال نال پڑھو، لا الہ الا اللہ، سارے پڑھو، کوئی زبان خاموش نہ رہے، ایک دفعہ نال پڑھسو 20 لاکھ نیکیاں اکاؤنٹ چاہے سن۔ لا الہ الا اللہ وحدہ
لا شریک لہ احدن صمدن لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ ماشاءاللہ اے جائیں جائیں پڑھے اللہ دی رحمت نال اکو 20 لکھ نیکیں دا ثواب میرے مالک دی طرفوں عطا تھی گئے۔ اے وظیفہ ہر نماز دے بعد 5 واری پڑھو، ہر نماز دے بعد 5 نمازیں 5 کروڑ نیکیاں شام دا جلے بستر تے ونجو تھوڑے کھاتے وچ آ چکیا ہومن۔ اللہ تعالیٰ کنے دعا ہے جو اللہ میری حاضری قبول کرے۔